اور ویسے بھی حکومت نے بھی اج کہا کہ مدنی صاحب کا سٹام لو کہ میڈم نو کچھ نہیں کہن گے. اور بھائی ہم نے کہنا کیوں؟ یہ ملک بادشاہوں کا ہے، ہم معافی مانگتے ہیں اس ملک میں پیدا ہو گئے، ہمیں کہنے کی کیا ضرورت ہے؟ بلکہ حاکم وقت کے پیچھے جنازہ پڑھنا چاہیے، آپ اس کے پیچھے جنازہ بھی پڑھا کرو، نماز پڑھا کرو، جمعہ پڑھا کرو. حاکم وقت جمعہ بھی پڑھا سکتا ہے، حاکم وقت نماز بھی پڑھا سکتا ہے. تو مگر میں سٹام نہیں توڑاں گا، میں کچھ نہیں کہنا. جتنے دوست احباب ہیں یہ سارے حضور کے چوکیدار ہیں، مصطفیٰ کے چوکیدار ہیں. آج وڈے تو وڈے بندے کو چلے جائے، فرنٹ سیٹ دے ہوتے جڑے بندے بیٹھے ہوندے نے، پرائم منسٹر دے نال، ایوان صدر دے اندر صدر صاحب دے نال، یا ایس ایچ او صاحب دے نال، یا سی پی او صاحب دے نال، ایاز سلیم صاحب دے نال، یا طیبہ پیر چیمہ صاحب دے نال، جناب آئی جی پنجاب ڈاکٹر عثمان صاحب دے نال، یہاں جناب اعلیٰ دنیا دے لوگوں عرض کرنا چاہ رہے ہمیں عزت ماب جناب ڈی آئی جی ایڈیشنل آئی جی ناجی مرزا فرحان بیگ صاحب دے نال، یا جناب جی ڈی آئی جی طارق چوہان صاحب دے نال، یا ڈاکٹر حافظ صاحب دے نال، یا جناب آر پی او شیخو پورا اطر اسماعیل صاحب دے نال، یا جناب جی دنیا چار پی او فیصل آباد زشان اصغر صاحب دے نال، یا سائی والد جناب اعلیٰ آر پی او ایوب رشناب اعلیٰ دنیا چرشید نبی سنادی نال، اور جنہیں دم حبوب رشید صاحب دے نال، جنہیں دوست بیٹھے جے افسر وڈے وڈے گناہ دیتے نہیں، تیرے کو سٹام لیندے نہیں، چلیا سارے آنا بیگے میں چاہاں پینا تو ایویں لکھ کے دیا ہے. عرض کرنا چاہ رہے ہمیں حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، یہ سارے افسرانہ جڑا بندہ فرینڈ تے بیٹھا ہوئے لوکی آدھے نے یار بڑی گل ہے یار، ایدہ خاص لسٹاں چنام ہے، ایدہ خلاص لسٹاں چنام ہے، ایدہ خلاص لسٹاں چنام ہے، ایدہ خاص لسٹاں چنام ہے. میں کئی ورہ سی ٹی ڈی والے، سپیشل برانچ والے، آئی بی انٹیلیجنس بیورو والے، یہ ایم آئی ملٹری انٹیلیجنس، یہ آئی سی انٹر سروس سیکورٹی والے، آئی ایس آئی والے باہر کھڑے ہوندے نے پاریاں تے دوروں ہی بندے نو پڑھ کے اندے نے اوس رستے چے چل، تیرا انہا لسٹاں چناؤں نہیں، ایتھوں خاص بندے آنے لانگ کے جاؤ نہیں، تو پچھوں دی آؤ دروں دی آؤ. عرض کرنا چاہ رہے ہمیں مسلمانہ دیاں عبادتاں ویکھئے کہ رب تک پہنچن لی سب تو پہلا رستہ کیڑا تے اول کیڑا تے خاص کیڑا ہے، تے وہ 5 نمازاں نے جدے چو لنگ کے بندے رب تک پہنچ دینے. چلے آؤ جیڑی نماز خالص اللہ واسطے انہاں وچ اللہ نے آل محمد ایڈ کر دیتی ہے. عبادت خاص ہے اور آل محمد میں سنیں، نماز میں تشہد میں جن کا نام آئے وہ بھی عام نہیں رہتے. تو کہتا نماز چکسے دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی، چلے آ تو لے سلام تے اڑیا ہے، اللہ نے تے نماز وچ آل محمد پا دیتی. پٹی صاحب انہاں منڈیاں نو ایویں نویں نویں مولوی اٹھتے نے، او نہیں جی نہیں لے سلام نہیں کہنا، تے میں تے کڈ وٹ جانے نے جویں باپ ڈالے 200 یونٹ تو بعد غریباں دے وٹ کڈ دے. لوکی غریب رات نو اٹھ کے ویندے نے مولا 200 تو نہ ٹپے. دنیا چاند تے پہنچ گئی ہے تے ساڈی پاکستانی قوم 199 یونٹاں تے اڑی. واہ واہ، میں کہنا کچھ نہیں. توجہ جتنے یہ بیٹھے ہیں، میں وابڈا والوں کو کہوں گا کہ یہ 190 یونٹ والا کہاں سے فارمولا لیا ہے؟ غریب بیچارے میٹر روک کے بہ جاندے نے. ہاں تے جے سولر نہ لو تو اتھے بھی ٹیکس ہے. کتنا مجمع بیٹھا ہے یہ سارے سن لیں. عوام کی بات کرنا یہ جرم نہیں ہے، غریب کی بات کرنا جرم نہیں ہے. ہاں اگر میں سرکاری مولوی ہوں تو کبھی بھی نہ کروں، میں سرکار کا نوکر نہیں، میں نبیاں دے سردار دا نوکر ہوں. تے گل تے پھر میں کرنی ہوندی ہے نا. اور میں نے چس بڑی ہوندی جدو پولیس آندی ہے دا سٹام دو، قسم ہے میں نے بڑی چس ہوندی. چلو یار ماندے تے گئے نا بھی کوئی آیا ہے. ہن ایتھوں شبیر شاہ حافظ آبادی صاحب لاہور جاندے سی، او دا بھی سٹام لیندے سی.
अगले दिन भट्टी साहब का ही परचा किया है। चलो कोई गल नहीं, जा उन्होंने इस उम्र के इनाम दिता वा भी तुम सारी उम्र हाफजाबाद चमन कायम रखा तो अज आते अवार्ड लै जाओ। ये पर्चा खत्म करें, खारिज करें। 95 साल की उम्र है, वकीयत सलफ है, हाफजाबाद में नाजी तौहीद और सुन्नत को बुलंद करने वाली शख्सियत है। शबीर शाह हाफजाबादी के वह यार हैं। एडे वड्डे मौलवियों की आपस च बन गई है। 95 साल की उम्र च पुलिस वाले ताड़े नाल नहीं बनी। बोलो भाई, वो किडे वड्डे मौलवी पाकिस्तान च। शाह साहब दुनिया तो चले गए। यार ये लाइट ना जला, मोबाइल की आंखों में पड़ती, ये लाइट ना जला। इन्नी लाइट ना मैं चमकन दिया, तेरी निकी जी लाइट ना की बनना है, छड़ दे ते नाया कर। मैल भी जमी है, चावा मारिया कर चावियां। अल्लाह उम्र च बरकत फरमाए।